چاہتے ہو نا کہ اللہ دے نبی دی دعا دے حقدار بن جائیے تے کئی ایسے بد نصیب ہون گے اللہ دے نبی فرمان گے پرے ہو جاؤ تہاڈا میری امت نال تعلق ہی کوئی نہیں۔ دعا کرو کہ اللہ انہاں محروم لوگاں تو سانو محفوظ فرما دے۔ اے میرے ہاتھ بدے نے ویکھ لو دن قیامت تے کہ دے اے نہ کہنا کہ مبارک مسجد دے مولوی صاحب نے سانو کھری تے صاف گل نہیں دسی۔ اگر اللہ دے نبی دی دعا دا حقدار بننا چاہتے جے تے اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا میرے آقا نے کدی داڑھی نو نہیں منڈایا، کدی داڑھی نو شیو نہیں کرائی، کدی داڑھی دا احال نہیں کیتا۔ اللہ دے نبی نے ہر ویلے اپنی زبان تے ایوہی کلمات لے آندے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں ہی داڑھی دے بارے کہندے فرماندے داڑھی نو ودا دو، داڑھی نو معاف کر دو، داڑھی نو جناب بڑھا دو۔ اللہ دے نبی دی سنت یارو، جس نبی دی سنت نو اج مسلمان پامال کردا ہے، جس نبی دی سنت نال اج دا مسلمان کھلواڑ کردا ہے، او سچی تے کھری گل دسنا چاہنا اگر قیامت والے دن اس نبی نے حشر دے میدان اندر کہہ دیتا تیرا میرا ناتا کوئی نہیں، تیرا میرا رشتہ کوئی نہیں، میں تیری بخشش دی دعا رب کولو نہیں منگا گا، ایمان نال دسنا اوتھے کیڑا باپ اوتے کم آئے گا، کیڑی ماں اوتھے کم آئے گی، کیڑا ویر اوتھے کم آئے گا، کیڑا استاد اوتھے کم آئے گا، کیڑا پیر اوتھے کم آئے گا، کیڑا بزرگ اوتھے کم آئے گا۔ او جتے نبیاں نیوی پا کے کھلوتے ہون گے اوتھے امام کائنات نو کلی سفارش دا حکم ہوئے گا۔ اللہ دے نبی سر سجدے اندر رکھ کے رب دے کولو دعا کرن گے، جدو سجدے اندر پے کر کے رب العالمین اپنے سونے نبی دا سجدہ ویکھ کر کے آپ اپنے محبوب نبی نو آواز لگا کر کے کہن گے ارفع راسکا سل توتا وشوا تو شفا، سونیا ہن سجدے تو سر اٹھا کے منگنا تیرا کام ہے، عطا کرنا تیرے رب دا کام ہے۔ جے بارے سفارش کریں گا میں رب تیری سفارش قبول کر کے انہوں جہنم تو بچا کے اپنی جنت دا وارث بنا دے۔ میرے بھائی ہاتھ بندے نے خدا واسطے کر کے اپنی اصلاح کر لو۔ کسی ایک فرد واحد دے بارے نہیں کہنا چاہتا، لیکن میرے آقا دی سنت ہے، او سنت جدا حکم میرے مصطفیٰ نے دیتا، صرف میرے آقا دی سنت نہیں 1.25 لاکھ انبیاء دی سنت ہے۔ چہرے تے داڑھی سجانا اس واسطے نقصان تو بچ جاؤ۔ دنیا دے اندر انسان ہزار دا نقصان برداشت کر سکتا ہے، لکھاں دا نقصان برداشت کر سکتا ہے، کروڑاں دا نقصان برداشت کر سکتا ہے، بڑے تو بڑا نقصان برداشت کر سکتا ہے، لیکن رب دی ذات پھر نعم البدل عطا فرما دین تے قادر ہے۔ لیکن جیدہ نقصان حشر دے میدان اندر ہوئے گا اس صورت اندر کہ نبی پاک نے فرمایا میرا تیرا تعلق کوئی نہیں، میرا تیرا ناتا کوئی نہیں، امتی تے نبی دا ناتا ٹوٹ جائے گا، اس وقت میرے بھائی کی بنے گا؟ اس واسطے میں درد دل نال درخواست کرنا چاہنا